اليوم الآخر صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر کہ اللہ کریم دیاں مسجداں نو صرف او لوگ ہی آباد کردے نے جڑے اللہ کریم تے اور قیامت والے دن تے ایمان رکھدے نے۔ سلسلہ چل رہا سی مساجد دی آباد کاری دے حوالے نال اور مساجد دے ادب و احترام اور تعظیم دے حوالے نال آج تواڈے سامنے دو احادیث طیبہ ذکر کرنیاں نے جڑیاں سانو مسجداں دا مقصد اصلی دسن دیاں۔ حضرت سیدنا واصلہ رضی اللہ تعالی عنہ آپ کولوں حدیث پاک روایت کیتی گئی ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے من بنا للہ مسجدا یصلی فیہ بنى اللہ لہ بیتا فی الجنت افضل منہ او کما قال علیہ الصلاۃ والسلام کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نے اللہ دی رضا واسطے مسجد بنائی تو مسجد بنائی کس کم واسطے یصلی فیہ کہ اس مسجد دے اندر نماز پڑھی جائے گی بنى اللہ لہ بیتا فی الجنہ افضل منہ اللہ کریم اس بندے واسطے جنت دے اندر ادھے تو افضل گھر بنا دے گا۔ ان اس حدیث پاک دے اندر تین فائدے نظر آئے نے۔ پہلا فائدہ من بنا للہ مسجدا جس بندے نے اللہ دی رضا واسطے مسجد بنائی یعنی کام کی ہے پہلا خلوص اخلاص نیت، دوسرا مقصد اصلی دا دسیا گیا یصلی فیہ اس دے اندر نماز پڑھی جائے، تیسرا کام کی سانو پتہ چلیا جس بندے نے اے دو مقصد پیش نظر رکھے نے اللہ دی رضا یعنی اخلاص نیت انہیں رکھیا ہے اور دوسرا اس دا مقصد ہے سی کہ ادھے چ نمازاں پڑھیاں جان، اللہ کریم بطور انعام اس بندے واسطے جنت اس تو افضل گھر تعمیر کر دے گا۔ دوسری حدیث پاک حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتی گئی ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من بنا بیتا یذکر فیہ اسم اللہ بنى اللہ لہ بیتا فی الجنہ کہ جس بندے نے گھر تعمیر کیتا گھر بنایا مقصد کی سی اس گھر دے بنان دا یذکر فیہ اسم اللہ کہ اس گھر دے اندر اللہ دا نام ذکر کیتا جائے گا، اس گھر دے اندر اللہ دا نام ذکر کیتا جائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بنى اللہ لہ بیتا فی الجنہ اللہ کریم اس بندے واسطے بھی جنت دے اندر گھر تعمیر کر دے گا۔ اس حدیث پاک دے اندر جڑا لفظ آیا وے یذکر فیہ اسم اللہ کہ اللہ دا نام اس وچ ذکر کیتا جائے گا۔ اللہ دا نام ذکر کرن دے وچ تعلیم قرآن و حدیث بھی شامل ہے، فقہی مسائل دا ذکر بھی شامل ہے،
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود پاک دا تحفہ بھیجنا بھی شامل ہے، اصلاح امتی محمدیہ واسطے یہ خطبہ دینا بھی شامل ہے، نماز پڑھنا بھی ذکر اللہ دے اندر شامل ہے، تسبیحات کہنا، قرآن پاک دی تلاوت کرنا، الغرض ہر او کام جس دی وجہ تی اعلاء کلمۃ اللہ ہوئے، یعنی اللہ دا کلمہ بلند کیتا جائے، اور جس دے اندر شاعر اسلام دا ذکر کیتا جائے، وہ سارے دا سارا اللہ دے ذکر وچ شامل ہے۔ اور اللہ دا ذکر کرن دا فائدہ کی ہے، میں چند فائدے تواڈے سامنے ذکر کرنا وا۔ اللہ دا ذکر کرن دے فائدے وچ پہلا فائدہ ذکر الہی دی برکت نال شیطان دور ہو جاندا ہے۔ ذکر الہی کرن نال اللہ کریم اس بندے تے راضی ہو جاندا ہے۔ ذکر الہی دی برکت دے نال دل دا غم اور حزن دور ہو جاندا ہے۔ ذکر الہی دی برکت دے نال دل نو سرور حاصل ہوندا ہے، اطمینان حاصل ہوندا ہے کہ اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ اللہ دے ذکر نال دلاں نو اطمینان حاصل ہوندا ہے۔ ذکر الہی دے نال انسان دا دل اور چہرہ منور ہو جاندا ہے۔ ذکر الہی دی برکت دے نال بندے نو برکت والا رزق حاصل ہوندا وے۔ ذکر الہی دی برکت دے نال بندے دے اندر ہیبت پیدا ہوندی ہے، اس دا روب اور دبدبا پیدا ہوندا وے۔ ذکر الہی دی برکت دے نال محبت الہی پیدا ہوندی ہے۔ ذکر الہی بندے نو اللہ دے قریب کر دیندا ہے۔ ذکر الہی مردہ دل نو زندہ کر دیندا ہے۔ ذکر الہی گناہاں نو مٹا دیندا ہے۔ ذکر الہی اللہ تبارک و تعالی دے عذاب نو دور کر دیندا ہے۔ ذکر الہی قبر دی وحشت نو بھی دور کر دیندا ہے۔ ذکر الہی اس بندے واسطے جنت دے اندر درخت لگا دیندا، اس دے نام دا سبب بندا ہے۔ جڑا بندہ ذکر الہی تے ہمیشگی اختیار کردا وے، او بندہ غفلت تو اور نسیان تو بھی بچا لیا جاندا وے۔ ذکر الہی دی وجہ تی شکر الہی دی نعمت بندے نو حاصل ہوندی ہے۔ ذکر الہی دی وجہ تو بندے دے دل دی جڑی سختی وہ دور ہو جاندی ہے، نرمی دے اندر تبدیل ہو جاندی ہے۔ ذکر الہی دی وجہ تی بندے تے اللہ دی رحمت دا نزول ہوندا وے۔ ذکر الہی دی وجہ تی بندے دا ذکر اللہ تبارک و تعالی اپنے مقدس فرشتیاں دی جماعت دے اندر کردا وے کہ میرا بندہ میرا ذکر کر رہا وے۔ ذکر الہی دی برکت دے نال بندے دیاں مشکلات آسانیاں وچ اور مشقتاں جڑیاں نے یہ دور ہو جاندیاں نے۔ اسی طرح ذکر الہی دی برکت دے نال بندے دے درمیان اور جہنم دے درمیان یہ ذکر بہت بڑی رکاوٹ بن جاندا وے، یعنی وہ دے واسطے حجاب بن جاندا جہنم تو۔ اور ذکر الہی دی کثرت دے نال بندہ منافقت تو بھی محفوظ ہو جاندا وے۔ یہ چند فائدے تواڈے سامنے ذکر کیتے نے ذکر الہی دے۔ اللہ کریم سانو ذکر الہی دی بھی توفیق نصیب فرمائے، اور مسجداں جس مقصد اصلی واسطے بنائیاں جاندیاں نے اللہ کریم سانو اسی طرح مسجداں نو آباد کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔